تو میں خطاب واسطے دعوت دیواں گا شاعر اسلام فاضل نوجوان آواز خوش الحان محترم جناب حضرت مولانا عثمان شاکر صاحب وہ اسٹیج تے آن اور آ کر کے خطاب فرمان۔ والصلاة والسلام على نبيه محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون۔ کھل رحمتاں دے دروازے ہر گنہگار رواز دے، کھل رحمتاں دے دروازے ہر گنہگار رواز دے، آیا بن کے قرآن شفاواں ہر بیمار واسطے، کھلے رحمتاں دے دروازے ہر گنہگار واسطے، آیا بن کے قرآن شفاواں ہر بیمار واسطے۔ بندے آ تو جانا ایتھوں زندگی گزار کے، بندے آ تو جانا ایتھوں زندگی گزار کے، ملیا ہے موقع سب اللہ اتوار دے، بندے آ تو جانا ایتھوں زندگی گزار کے، ملیا ہے موقع سب او دے اتوار دے، او رب مشکلاں وچ سہارا ہر لاچار رواز دے، او رب مشکلاں وچ سہارا ہر لاچار رواز دے، کھلے رحمتاں دے دروازے ہر گنہگار واسطے، آیا بن کے قرآن شفاواں ہر بیمار واسطے، مشکل ویلے ہر کوئی چھڈ جاندا ہے، مشکل ویلے ہر کوئی چھڈ جاندا ہے، ہر ویلے تینوں ایو اللہ فرماندا ہے، در میرا کھلا کانوں اور در جاندا ہے، میں جنت ہے بنائی تیرے قرار واسطے، میں جنت ہے بنائی تیرے قرار واسطے، کھلے رحمتاں دے دروازے ہر گنہگار واسطے، آیا بن کے قرآن شفاواں ہر بیمار واسطے۔ میرے دوست اور بزرگ اور بھائیوں، سب تو قبل ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، کبریائی، بڑھائی، یکتائی، شہنشائی، بادشاہی
اس اللہ احکم الحاکمین دے واسطے جو ہر شے دا خالق، مالک، غوث اعظم، مدبر الامور، علی کل شیء قدیر، فعال لما یرید ہے۔ لکھاں کروڑاں ارباں کھرباں بے حد و حساب لا تعداد ان گن درود و سلام آقا دو جہاں، پیغمبر زمان، سرور کون و مکان، ماہر در خشاں، حبیب کبریا، والی بطحا، نور الہدا، شمس الضحا، بدر الدجا، خیر الورا، احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس بلند و بالا جہون۔ ساتھیو دعا کرو جنہاں نے اج دا افطار پروگرام کروایا ہے، اللہ تعالیٰ سارے دے معاملات دے اندر آسانی پیدا فرمائے، اور خصوصاً بھائی اشفاق، بھائی الطاف، بھائی غلام مصطفیٰ، بھائی فروق، اللہ تعالیٰ انہاں دے والد محترم نے اپنی رحمت دے نال معاف فرمائے۔ اسی طرح پچھلے سال رمضان تو قبل میرے بڑے ہی قابل بھائی نثار صاحب، اللہ انہاں دے والد محترم نے اپنی رحمت دے نال معاف فرمائے۔ اسی طرح ساڈے بڑے پیارے ویر بھائی عبدالحمید محمدی صاحب دار التوحید اسلامک سٹی سینٹر والے، اللہ تعالیٰ انہاں دے والد محترم نے اور جننے بھی پنڈ دے وچوں فوت ہو گئے اللہ سبنا دی بخشش فرمائے، اللہ سبنا نو معاف کر کے نیک درجات بلند فرمائے۔ توحید پورے دے اندر رہنے والو، توحید پورا ہی نام انشاءاللہ چند وقت دے اندر تھوڑے جے مختصر وقت دے اندر با مقصد گفتگو کرن دا ارادہ رکھنا، تسی انشاءاللہ توجہ رکھو گے تے فائدہ ہوئے گا۔ میرے دوست اور بزرگ اور بھائیو، اللہ تعالیٰ نے فرمایا یا ایہا الذین آمنو، پہلے اللہ تعالیٰ دا انداز دیکھو، اللہ تعالیٰ نے مخاطب کنہاں نو کیتا ہے اور کس طرح کیتا ہے، کڈے پیار دینا، کڈی محبت دینا۔ اج تینوں کوئی وزیر بلائے، کوئی مشیر بلائے، کوئی وزیر اعظم، کوئی وزیر اعلیٰ، کوئی ایم پی اے، کوئی ایم این اے، کوئی بھی جنہوں تو قابل احترام سمجھو تینوں بلائے، نہ تو دن وینا، نہ رات وینا، نہ صبح، نہ شام، نہ دوپہر، کوئی وقت نہیں ویندا، اسی نسدے پجدے چلے جانے ہیں، کیوں مینوں فلاں نے بلایا ہے؟ تے اے بلان والا اللہ تیرا میرا خالق ہے، تیرا میرا مالک ہے۔ تے اللہ تعالیٰ نے فرمایا یا ایہا الذین آمنو، اے میرے ایمان لانے والو، کتب علیکم الصیام، فرمایا میں اپنی محبت دے اندر نا، اپنے پیار دے اندر، اپنی الفت دے اندر ایمان والے ہو، میں اپنی محبت دے اندر، اپنے پیار دے اندر، اپنی الفت دے اندر تہاڈے اُتے کچھ دیر واسطے بھوکھا پیاسا رہنا فرض کر دے، اپنی محبت دے اندر۔ بولو کدی محبت دے اندر؟ روزہ کدی محبت رکھنا ہے؟ بولو کدی محبت رکھنا ہے؟ اللہ فرماندا ایمان والو میں اپنی محبت دے وچ نا تہاڈے تے کچھ وقت پیاسا اور بھوکھا رہنا یعنی روزہ رکھنا فرض کر۔ نال اللہ نے فرمایا ایمان والے کم صرف تہاڈے تے نہیں، تہاڈے تو پہلے جڑے مینوں منن والے سن، ایمان والے سن، میں انہاں دے اُتے بھی اپنی محبت اور اپنے پیار دے اندر یہ روزہ رکھنا فرض کیتا۔ اور دوسری بات، جدو ساڈے پیڑ دے اندر، ساڈے علاقے دے اندر، ساڈے گاؤں دے اندر، ساڈی حویلی چ، ساڈے گھر، ساڈی بیٹھک چ پتہ چلے نا فلاں ایم پی اے، ایم این اے، کوئی وزیر، کوئی وزیر اعظم کوئی آ رہا ہے، اسی وہ استقبال واسطے راہ صاف کرنے ہیں، پھلاں دیاں پتیاں نشاور کرنے ہیں، اس دی سیکیورٹی دا انتظام کرنے، بڑا اہتمام کرنے ہیں نا۔ تے اللہ تعالیٰ نے او ایمان والے جڑے سچے ایمان والے نے رمضان دے اندر انہاں واسطے بھی بڑا اہتمام کیتا۔ اللہ تعالیٰ نے شیاطین نو جکڑ دیتا، شرکس جنہاں نو بند کر دیتا، جنت دے دروازے کھول دیتے، جہنم دے دروازے بند کر دیتے، تیرے واسطے قبولیت ہی قبولیت دیاں گھڑیاں عطا کر دیتیاں، جہنم تو معافی دا اعلان، نیکی دے درجات بڑھا دیتے، اور اللہ تعالیٰ نے فرشتیاں دی ڈیوٹی لگا دیتی، اے میرے فرشتیوں اعلان کرو، فرشتے اعلان کر دینے یا باغی الخیر اقبل یا باغی الشر اقصر، اے خیر طلب کرنے والے آجا خیر لٹ لے، یا باغی الشر اے شر نو پسند کرنے والے اقصر بریک لگا دے۔ کیوں؟ اللہ دیاں رحمتاں دا، بخششاں دا، اللہ دا جیڑا نیکیاں دا موسم بہار آ گیا ہے، اور تسی زمیندار لوگ جان ہو ہر چیز دا سیزن ہوندا ہے، جدو وہ سیزن آ جائے آگے گندم دا سیزن شروع ہو گیا، کئی لوگوں انہی کو محنت شروع کی ہے، صبح شام لگے نے
ਕਿੰਨੇ ਕਿੰਨੇ ਦਿਨ ਨਹਾਉਣ ਦਾ ਟਾਈਮ ਨਹੀਂ। ਕਿਉਂ? ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਦਿਨਾਂ ਦੇ ਵਿੱਚ ਅਸੀਂ ਮਿਹਨਤ ਕਰ ਲਾਂਗੇ ਤੇ ਸਾਰਾ ਸਾਲ ਕੀ ਕਰਾਂਗੇ, ਬਹਿ ਕੇ ਖਾਵਾਂਗੇ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਇਹ ਨੇਕੀਆਂ ਦਾ ਮੌਸਮ ਬਹਾਰ ਬਖਸ਼ਣ ਦਾ ਹਰ ਇਤਬਾਰ ਦੇ ਨਾਲ اللہ تعالیٰ نے اس مہینے نو بڑا عظیم اعلیٰ عرفہ شان والا بنایا ہے اور فرمایا ایمان والو اندے وچ بہاراں لٹ لو، اندے وچ فائدے چک لو، چند دنوں دا تواڈے میرے درمیان مہمان ہے۔ اور پھر سچا جڑا روزے دار ہے، یاد رکھو کل قیامت والے دن روزہ دا سفارشی بن کے اللہ دی بارگاہ وچ جائے گا۔ جڑا سچا روزے دار ہے تے جا کر کے دو عذر رکھے گا کہ یا اللہ سارا دن میں انہوں کھان اور پین تو روکی رکھیا، انہیں کھادا بھی نہیں تھے، اس نے پیتا بھی نہیں۔ دوسرا اللہ جنسی شہوت تو اس نو میں روکی رکھیا، یہ رک گیا۔ تے توحید پورے دے اندر رہنے والو اگر تسی ہور کرو گے نا، اے دو گناہ ایسے نے، ہر گناہ دا سیرہ تقریباً انہاں دوواں دے نال مل جاندا ہے۔ روزے نے تینوں کھان پین تو روکیا، اج انسان اسے مال دی خاطر انہوں حاصل کرن دی خاطر مسئلہ کھانا پینا ہے، رشوت بھی لیندا ہے، رشوت دیندا بھی ہے، جوا بھی کھیلدا ہے، سود بھی لئی جاندا ہے، حرام کمائی جاندا ہے، بڑے بڑے طریقے اپنا رہا ہے کسی وجہ تو کھان دی خاطر۔ اور دوسرا انسان رکیا ہے شہوت تو، اور بعض دفعہ انسان گناہ دے وچ مرتکب ہو جاندا ہے غلط کماں دی وجہ تو، غلط عشق ہو گیا ہے، عشق دے وچ پھر ایسا پہ جاندا ہے غلط گانے سندا ہے، فحش گانے، فحش کلام، ناول، فلمہ پڑھدا ہے، جن کی وجہ تو انسان بہت اگے نکل جائے۔ لیکن جڑا بندہ اللہ تعالیٰ دے صحیح معنی دے اندر روزیاں دی قدر کرنے والا جدو تنہائی سے جائے گا نا، گھر دی تار چار دیواری خلوت دے وچ جائے گا، پانی نہیں پیندا، بولو پانی کھانا کیوں؟ روزہ یہ تصور دیندا ہے، سبق دیندا ہے میں پانی نہیں پینا، میں کھانا نہیں، کیوں؟ میرا مالک میرا اللہ مینوں ویکھدا پیا، میرا اللہ ویکھدا پیا، میں پانی نہیں پینا، میں کھانا نہیں ہے۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں پھر ایسے روزے دار جڑے سچے روزے دار نے، مسلم دی روایت سنو ایمان خوش ہو جائے گا۔ اج لوگ تو کہندے نا جی گرمی بہت زیادہ ہے، دن بڑا وڈا ہے، بڑی شدت ہے، تپش ہے، سب کو تو برداشت کر جا۔ کعبہ دے رب دی قسم ہے میری ماں میرے نال محبت کر دیا۔ تیسری بات میری ماں میرے دوست اساتذہ بڑے محبت کردے نے، لیکن کدی کسی نے محبت دے اندر آ کے جڑی بو آندی ہوئے، جڑی سمیل آندی ہوئے، کدی کسی نے خوشبو آکھیا؟ کدی نہیں آکھیا۔ تے مسلم دی روایت فرمایا میری سرکار نے لا خلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک، روزے دار دے منہ دی ہواڑ جڑا اللہ دی یاد دے اندر، اللہ دی محبت دے اندر، اللہ دے پیار دے اندر روزہ رکھدا ہے، فرمایا لا خلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک، روزے دار دے منہ دی ہواڑ سمیل اللہ فرماندے نے مینوں کستوری دی خوشبو دے نالوں زیادہ بھی عزیز اور پسند۔ تو یاد کرو جس روزے دار دی منہ دے ہواڑ دے سمیل دا اللہ دے ہاں اے عالم ہے، تے اوہی روزے دار جدو سجدے وچ جا کے اکھاں چو آنسو گرا کے اے کہندا ہوئے گا ربی اغفر لی ذنبی کلہ دقہ و جلہ اولہ و آخرہ و علانیتہ و سرہ، یا اللہ میرے سارے گناہ معاف کر دے، اللہ میرے سارے چھوٹے بڑے، دقہ ہوا جلہ چھوٹے بڑے، اولہ ہوا آخرہ پہلے اور بعد والے، وعلانیتہ ہوا سرہ ظاہری باطنی گناہ معاف فرما دے۔ جس روزے دار دے منہ دی ہواڑ اللہ نے انی پسند ہے، جدو اوہی روزے دار حالت سجدہ چ جا کے اکھاں چو آنسو گرا کے اسے حالت چ اللہ دے کولو الفاظ کہے گا۔ میری سرکار نے فرمایا کعبہ دے رب دی قسمیں فرمایا دعوت الصائم لا ترد، روزے دار دی دعا اللہ بولو رد کردا۔ کیڑے روزے دار؟ جڑا سچا روزے دار صحیح معنی ہے۔ آپ قرآن سننا امام تازہ ہو جائے گا۔ فرمایا یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا ایمان والوں، کائنات دے اندر زندگی بسر کرنے والوں، اللہ ایمان والیاں فرما رہا ہے اے میرے ایمان والوں، میں اپنی محبت دے اندر چند دیر واسطے، چند وقت دے واسطے تہاڈے اُتے بھوکا اور پیاسا رکھنا اے فرض کر دیتا وے۔ مسلمانوں مینوں ایمان دے نال دسیا جے ایک بندہ سچا تنہائی دے وچ جا کے کھاندا بھی کوئی نہیں، کیوں نہیں کھاندا؟ مینوں میرا رب پیا
ویندا وے پیندا کیوں نہیں مینوں رب پیا ویندا وے حالانکہ تنہائی دے اندر چار دیواری دے اندر دنیا دی کوئی طاقت نہیں ویندی پی بولو کون پیا ویندا صرف او بولو صرف کون ویندا اللہ یہ کچھ بھی نہیں کر رہا اس وجہ تو کہ صرف میرا مالک مینوں دیکھ رہا ہے میرا خالق مینوں دیکھ رہا ہے میں روزہ ان دی خاطر رکھیا اور کائنات دے اندر زندگی بسر کرنے والوں یاد رکھو میری سرکار تیرے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پھر کہندے بندے میں سارے اعمال دا تیرے جننے بھی کتنے لکھے جان گے الصوم لی وانا اجزی بہ تو روزہ تو میرے واسطے رکھیا ہے ادا اجر بھی میں ہی تینوں عطا کر اور سچا روزے دار آج کئی لوگ روزہ رکھ کے روزہ بھی رکھیا جھوٹ بولی جاندے نے روزہ رکھیا گالی گلوچ بھی اسی طرح روزہ رکھیا برے افعال برے اعمال اسی طرح جاری نے لوگوں یاد رکھو میں اپنی گل نہیں کر رہا تیرے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مسلمانوں مینوں کعبہ دے رب دی قسم ہے میں اپنی گل نہیں کر رہا تیرے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من لم یدع قول الزور والعمل به فلیس للہ حاجت ان یدع طعامہ وشرابہ لوگوں میری سرکار نے فرمایا امام کائنات نے فرمایا سچا روزے دار او نہیں جڑا سچا روزے دار ہوندا جی میں تنہائی دے اندر اس گل دا خیال رکھدا میرا مالک مینوں ویندا پیا ہے میرا خالق مینوں ویندا پیا وے وہ اپنی زبان دی بھی حفاظت کردا ہے اپنی نگاہاں دی بھی حفاظت کردا ہے اپنے کناں دی بھی حفاظت کردا ہے وہ اپنے ہتھاں دی بھی حفاظت کردا ہے اپنے پیراں دی بھی حفاظت کردا اپنے دل دی بھی حفاظت کردا توحید پورے دے اندر رہنے والوں اپنے گریبان دے اوتے جا کے آ جائے کہتے تو تے میں اس عمل دے وچ مرتکب نہیں میری سرکار نے فرمایا لوگوں میری سرکار نے فرمایا من لم یدع قول الزور والعمل به فلیس للہ حاجت ان یدع طعامہ وشرابہ فرمایا لوگوں جڑا بندہ روزہ رکھ کے جڑا بندہ جھوٹ بولن تو باز نہیں آندا روزہ رکھ کے برے عمل کرن تو باز نہیں آندا روزہ رکھ کے گانے سنن تو باز نہیں آندا روزہ رکھ کے فلماں ویکھن تو باز نہیں آندا روزہ رکھ کے برے اعمال بھی کیتی جاندا میری سرکار نے فرمایا فلیس للہ حاجت ان یدع طعامہ وشرابہ لوگوں مومنوں میری سرکار نے فرمایا اللہ پاک نو ایسے بندے دا کھانا بھی پسند نہیں ایسے بندے دا پینا بھی پسند نہیں یعنی اوندا بھوکا رہنا بھی پسند نہیں اوندا پیاسا رہنا بھی پسند نہیں دوسری روایت گل ذمہ داری دے نال کر رہے ہوں میری سرکار نے فرمایا مسلمانوں کل قیامت دا دن ہوئے گا اللہ دی بارگاہ عالیہ لگی ہوئے گی بڑے بڑے لوگ آن گے میری سرکار نے فرمایا اللہ دے دربار دے اندر ایسے لوگ بھی آن گے ایسے روزے دار بھی آن گے کم من صائم لیس لہ من صیامہ الا الزعم وکم من قائم لیس لہ من قیامہ الا السحر توحید پورے والے میری سرکار نے فرمایا کل قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر کنے روزے دار ایسے آن گے جڑے روزہ تے رکھ دے رہنے مشقت تو علاوہ بچے گا کچھ نہیں روزے تے رکھ دے رہنے یا اللہ انہاں بھوک نو بھی برداشت کیتا اللہ انہاں پیاس نو بھی برداشت کیتا اللہ انہاں گرمی نو بھی برداشت کیتا میں اللہ سختیاں نو برداشت کیتا ہائے اللہ آج انہاں واسطے سوائے ضلالت تو کیوں نہیں فرمایا لوگوں اے او لوگ نے جیڑا روزہ تے رکھ دے رہا ہے اپنیاں نگاہاں دی حفاظت نہیں روزہ تے رکھ دے رہا ہے اپنیاں اکھاں دی حفاظت نہیں روزہ تے رکھ دے رہا ہے اپنیاں گناں دی حفاظت نہیں روزہ تے رکھ دے رہا ہے زبان دی حفاظت نہیں گل سنی گل میں تیرے دل تے سٹ مارن لگا ہوں اکی روزہ کنی روزہ اکی روزہ او گنی روزہ کہ روزہ مکھ زبانوں
ہتھی روزہ او ویرا پیری روزہ تے روزہ دلوں جانو او تن دا روزہ او سارے من دا روزہ تے روزہ پورے دم دا ایسے روزے دار آیوں جے پھر وسدا جمی کرم دا اے او روزے دار ہوندا جی کعبہ دے رب دی قسم جن دے بارے میری سرکار نے فرمایا لا خلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک ایسے روزے دار دے منہ دی ہواڑ سمیل اللہ فرماندے نے مینوں کستوری دی خوشبو دے نالوں بھی زیادہ پکیزہ ہے تے ایسے روزے دار جن دی منہ دی ہواڑ دے سمیل دا اللہ دے ہاں اتنا مقام ہے توحید پورے دے اندر رہنے والوں مینوں امام دے نال دسو جدو اوہی روزے دار سجدے وچ جا کے کہے گا اللہ مینوں معاف کر دے کیا رب نوں معاف نہیں کرے گا وہ ضرور کرے گا میری سرکار نے فرمایا دعوت الصائم لا ترد روزے دار دی دعا بولو اللہ رد کردا او بولو روزے دار دی دعا کردا لیکن وہ روزے دار حقیقی معنی چ ہوئے یہ نہ ہوئے روزہ رکھیا تے ستا ہے ہن افطاری ٹائم اٹھنا نماز دی فکر ہی کوئی یا روزہ رکھیا ہے قرآن پڑھن تے دل نہیں کردا موبائل تے گیماں کٹ کے کھیڈی جا نہ میرے برادر اس حدیث دے الفاظ تے غور کر من لم یدا قول الزور والعمل به فلیس للہ حاجت فی ان یدع طعامہ وشرابہ لوکو کعبہ دے رب دی قسم دل خون دے آنسو روندا میں اپنی گل نہیں کر رہا تیرے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے رمضان دا مہینہ آیا ہے اے دی قدر کرو خدا دی قسمیں رمضان دا مہینہ اللہ دی بہت بڑی نعمت میری سرکار نا جمعے والے دن ممبر تے گل مختصر کردا جاواں ٹائم بڑا قلیل ہے جمعے والے دن آقا نے فرمایا 3 مرتبہ آمین صحابہ کہنے لگے یا رسول اللہ پہلے بھی ممبر تے آندے سو کدی ایویں تسی نہیں آکھیا اج 3 بار آکھیا وجہ کی ہے سرکار نے فرمایا انہاں وچوں ایک وجہ او جبریل امین میرے کول آئے فرمایا سونیا جس دی زندگی چ رمضان آیا بولو جس دی زندگی چ رمضان آیا اللہ نے رمضان جیسا اپنا عظیم تحفہ عطا کر دیتا اس دی قدر کر کے اللہ دی جنت دا حقدار نہیں ہو جاندہ ایسا بندہ تباہ ہو جاوے اللہ دی رحمت تو دور ہو جاوے میں بھی آمین آکھیا کہ ایسا بندہ تباہ ہو جاوے اللہ دی رحمت تو دور ہو جاوے دعا کرو اللہ رمضان دی قدر کرنے والا بناوے اللہ صحیح معنی دے اندر رمضان دی قدر کرنے والا بنا دے اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو تیرا آنا مبارک ہو یا اللہ جڑے جڑے کہن مبارک ہو یا اللہ تو سخیمان ہے جندر ساڑھے واسطے رمضان نو مبارک بنا دے یا اللہ میں بھی حالتے روزہ دی اندر ہے نبی جو بھی سارے میرا خمان روزے دار آئے کھونگے اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے پڑھیں گے قرآن کہو انشاءاللہ رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو تیرا آنا مبارک ہو منتظر تیرے ایمان والے منتظر تیرے ایمان والے قرآن والے ایمان والے قرآن والے تو پیارا رب کو تو پیارا سب کو تو پیارا رب
کو تو پیارا سب کو تیرا آنا مبارک ہو تیرا آنا مبارک ہو جملیات غور کری تیرا ہر دل نرالا ہے تیری ہر رات پیاری ہے تیری ہر رات پیاری ہے ہو تجھ پہ قربان میری جند جان ہو تجھ پہ قربان میری جند جان تیرا آنا مبارک ہو تیرا آنا مبارک ہو اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو تیرا آنا مبارک ہو یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اور بولو روزہ کدی خاطر رکھنا ہے اور بولو کدی خاطر تے جیڑا بندہ روزہ رکھ کے اپنی روٹین نہیں بدلدا آؤ میں ذمہ داری دے نال گل کر رہا اپنی گل نہیں تیرے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کوشش کراں گا کہ میں گل نو قریب قریب لگاواں مسلمانوں تیری میری سرکار نے فرمایا آقا صحابہ دے وچ بیٹھے ہوئے نے میری سرکار نے فرمایا اتدرون من المفلس فرمایا ساتھیو جی سونےاں کملی والیا حکم ہوئے فرمایا کیا تسی جان دے ہو میری امت دا خریب کھیڑا وے میری امت دا کنگال کھیڑا وے فرمایا سونےاں المفلس فینا من لا درہم لہو ولا متاع فرمایا سونےاں ساڑھے اندر غریب و انسان ہے جندے کولے مال کوئی نہیں جندے کولے دولت کوئی نہیں جندے کولے روپے پیسہ کوئی نہیں توحید پورے والے نوجوانوں بچوں بزرگوں توجہ میرے والے رکھے آجے اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد نکی کا داد کا طالب یہ بندہ آزاد ماننی ہو اگر بات نکی کا کوئی مانے نہ ماننی ہو پھر ہوں گے لاکھ بگانے لوگوں میری سرکار نے فرمایا فقالا آقا نے فرمایا ان المفلس من امتی یاتی یوم القیامہ بصلاۃ و زکاۃ و صیام فرمایا صحابہ جی سونےاں فرمایا میری امت دا مفلس ہو انسان جڑا کل قیامت والے دن آئے گا بصلاۃ بڑیاں نمازاں پڑھیاں خون کیا و زکاۃ بڑا صدقہ خیرات کیتا ہوئے گا و صیام بڑے روزے رکھے خون گے وياتي قد شتم هذا وكذب هذا وأكل مال هذا وضرب هذا وسفك دم هذا فرمایا صحابہ جی سونےاں فرمایا اس حالت دے اندر بھی آئے گا جی میں روزے نمازاں صدقہ خیرات لے کے آئے گا نال اس حالت دے اندر بھی آئے گا قد ضرب هذا کسے نو ماریا ہوئے گا وشتم هذا کسے نو گالا کٹ داریا ہوئے گا وَكَذَفَ خَاصَوْ کسے تے بہتان لگاندہ رہا ہوئے گا وَأَكَلَ مَالًا غَاضَوْ کسے دا نجاد مال کھادا ہوئے گا وَسَرَبَ خَاضَوْ وَسَفَقَ دَمَ خَاصَوْ کسے دا نجاد خون بہایا ہوئے گا فرمایا صحابہ جی سونے آؤ فرمایا کل قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر یہ سارے آ جان گے جنہ تے ظلم کردہ رہے ہیں وہ سارے آ جان گے جنہ تے زیادتیاں کردہ رہے ہیں وہ سارے اللہ دی بارگاہ وچے آ جان گے آگے کہن گے یا اللہ جی میرے بندے ہوں فرمایا یا اللہ اے دنیا دے اندر ساڑھے تے ظلم کردہ ہو رہے ہو یا اللہ دنیا تے ساڑھے تے زیادتیاں کردہ رہے ہو اللہ دنیا وچ اسی قادر نہیں سانو کوئی انصاف لے کے دین والا نہیں اسی بدلہ لین دی طاقت نہیں رکھ دے سان یا اللہ آج تیرا میدان لگا ہوئے آج تیری عدالت عالیہ لگی ہے
سانو انصاف چاہیے مولا سی انصاف لین واسطے آیا لوگو میری سرکار نے فرمایا فَيُؤْتَ هَذَا مِنْ حَسَنَاتِهِ وَهَذَا مِنْ حَسَنَاتِهِ اللہ سارے انو بلان گے اے دیاں نیکیاں اونا دے بدلیاں دے اندر دیتیاں جان گیاں کفارے دے طور تے نمازاں ورتا دیتیاں جان گیاں صدقہ خیرات ورتا دیتا جائے گا لوگو اتنی بھوک اور پیاس دے اندر مشکل دے نال روزے رکھنے والے اے سارے ورتا دیتے جان گے میری سرکار نے فرمایا اگر روزے داران دے رہندے روزے بھی مک گئے اندیاں نمازاں بھی مک گئیاں اے دا صدقہ خیرات بھی مک گیا سب کچھ مک گیا لیکن لین والے کھڑے نے فرمایا اللہ فرمان گے صحابہ جدو سارے بندے آ جان گے سب کچھ ختم ہو گیا جڑے لین والے اجے باقی رہ گئے فرمایا فَإِن فَنِيَتْ عَمَلُ اگر اندے نیک عمل ختم ہو گئے قبل ان یکلم علی اس تو پہلے کہ اندہ فیصلہ کیتا جائے اندے نیک مال مک گئے اللہ فرمان کے فرشتے ہو ہون جڑے لین والے کھڑے نے انج کرو انہ دے گناہ سارے چک کے فَتُرِحَ عَلَيْهِ اے دے کندیاں دے اٹھے با دیو اے دے کندیاں دے اٹھے ڈال دیو فرمایا صحابہ ان دے ساریاں دے گناہ لگ ان دے کندیاں دے باؤ سیدھے جان گے لوگو میری سرکار نے فرمایا سُنَّتُ رِحَ فِي النَّارِ فاللہ پاک اس بندے نو جہنم دے اندر سٹ دین گے او کعبہ دے رب دی قسمیں اگر تو روزہ رکھ گے زبان دی حفاظت نہیں کرنی اگر روزہ رکھ گے نگاہاں دی حفاظت نہیں کرنی روزہ رکھ کے کناں دی حفاظت نہیں کرنی روزہ رکھ کے ہتھاں پیراں دی دل دی حفاظت نہیں کرنی میری سرکار نے فرمایا من لم یدع قول الزور والعمل بھی فلیس للہ حاجت فی ان یدع طعامہ وشرابہ لوگو پھر آپ بھوک برداشت کرن دے فائدے کوئی نہیں پھر پیاس برداشت کرن دے فائدے کوئی نہیں آؤ میں اگلی گل سنا کے گل نقطہ دام دے والے لے کر کے جاواں تیرے میرے اندر ایسے لوگ بھی کھون گے جنہ کدھی روزہ نہیں چکیا وہ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں امام ابن البانی رحمت اللہ علیہ نے مجموع الفتاوہ دے اندر شیخ الاسلام ابن تیمیہ رحمت اللہ علیہ نے روزہ چھڑن والا جن دے ہوتے شرعی عذر کوئی نہیں شرعی عذر تو ہٹ کے روزہ چھڑن والا بڑے بڑے سخت اقوال نوٹ کی دینے لیکن ایک حدیث سنا کے میں گل نو ختم کرا میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مومنوں میرے پاک پیغمبر نے اپنا خواب بیان کیتا میری سرکار نے فرمایا میں پہاڑاں دے اتے ہوں ایمیں چیخو پکار دیاں آوازاں نے ایمیں چیخو پکار دیاں آوازاں میں تھوڑی دیر تو بعد پوچھیا ایک کون لوگ نے ایک انہ دیاں آوازاں دسیا گیا سونیا اے جہنمیاں دیاں آوازاں نے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں میری سرکار نے فرمایا تھوڑی دیر تو بعد جدو میں ایک جگہ تے پہنچیا میرا سامنا کچھ لوگاں دسا ہویا کچھ لوگ میرے نال ملاقات ہوئے ان دے منہ لٹکائے ہوئے نے انہ دے اے جڑے جبار نے اے چیرے ہوئے نے جبڑے چیرے ہوئے نے ان دے منہ لٹکے ہوئے نے انہ دے منہ دے وچوں خون پیا بیندا اللہ میری توبہ میں پوچھیا اے کون لوگ نے دسیا گیا سونیا اے او لوگ نے جڑے روزہ تے رکھ دے رہے نے لیکن وقت تو پہلے افطار کر دیندے سن وہ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں امام البانی رحمت اللہ علیہ نے اس حدیث تو بعد اس جملے نو لکھیا کہ لوگوں اے حال انہاں لوگاں دا وے جڑا روزہ رکھ کے چھڈ دیندے سن جنہ زندگی دے اندر روزہ نہیں چکھیا رمضان زندگی دے وچ آیا رمضان دی قدر نہیں کیتی کل قیامت والے دن جدوں اللہ دے دربار وچ آن گے انہاں دے حالات انہاں نالوں کتے برے ہون کتے برے ہون تے جے تو انہاں کماں تو بچ کے سچا روزے دار او روزے دار جنہوں اللہ فرماندے رہے یا ایہا الذین آمنو کتب علیکم الصیام پھر ہنٹ دیندہ جاواں پھر رب نے تینوں کنیاں شانہ دیتی ہیں پھر کل قیامت والے دن روزہ تیرے واسطے ڈال بھی بن جائے گا اللہ دی بارگاہ دے وچ تیرا سفارشی بھی بن جائے گا پھر اللہ تینوں جہنم تو آزادیاں بھی کر دیں گے اللہ دنیا دے وچ بھی بڑیاں شانہ عزتاں عظمتاں عطا کرن گے ٹائم بڑا تھوڑا ہے دعا بھی کرنے سارے ساتھی اخلاص دے نال دعا فرما دو کیونکہ میں خود حقیقت دے اندر بڑا مشکل ہو رہا ہے
बहुत ज़्यादा हयात बाकी मुलाकात बाकी दुआ है जो मैं सुनाया तुसी सुनिया अल्लाह पाक मैं गुनाहगार दा सुनाना तुहाडा सुनना उठना बैठना प्रोग्राम करवाने वाले दा प्रोग्राम करवाना अपनी बारगाह के अंदर कबूल फरमा के अल्लाह जरिया निजात बनाए। सारे साथी ना इखलास के नाल दुआ करो। उस्ताद मोहतरम मेरे उस्ताद जी कारी मोहम्मद इदरीस साकिब साहब हाफिज़हुल्लाह ताला अक्सरियत तौर तो ना बच्चों के कोलों दुआ कराते हैं तो कहते हैं पुत्र दर्दमंद आवां वाली आमीन आख्या करो पता नहीं कि आमीन कबूल करके अल्लाह ने सारिਆਂ का बेड़ा पार कर देना। तुहाडे चो बुढ़े भी मौजूद ने नौजवान बच्चे भी ने इखलास के नाल हालते रोज़े दे अंदर हो इखलास के नाल दुआ देना आमीन आख्या जे की पता अल्लाह ने कि आमीन कबूल करके सारिਆਂ के बेड़े पार कर छड़ने। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिक यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलज़्ज़ालिन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा तहिर क़ुलूबना मिन النفاق وأعمالنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة فإنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ربنا لك الحمد ملء السماوات وملء الأرض وما بينهما وملء ما شئت من شيء بعد. أهل الثناء والمجد أحق ما قال العبد وكلنا لك عبد. اللهم لا مانع لما أعطيت ولا موتع لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. اللهم اغفر لذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. يا قاضي الحاجات اقضي حاجاتنا وهاجات المسلمين. يا شافي الأمراض اشف مرضانا ومرضى المسلمين. يا حي يا قيوم برحمتك نستغيث. يا حي يا قيوم برحمتك نستغيث. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. अर्शा वाले रब्बा असी तेरे गुनाहगार बंदे सयाकार बंदे खताकार बंदे लाचार बंदे मेरे अल्लाह साढ़े सारियां दे सगीरा कबीरा सारी बात नहीं गुनाहां नूं माफ फरमा। मेरे अल्लाह असी अमलां दे बड़े कमज़ोर हाँ अल्लाह सेना दे बड़े कमज़ोर हाँ अल्लाह असी तेरे कमज़ोर बंदे अल्लाह असी कमज़ोर ही कमज़ोर हाँ अल्लाह पर तेनू तेरी रहमत दा वासिता तेनू गफूर रहीम दा वासिता अर्शा वाले तेनू तेरी किबरियाई दा वासिता फाफु अन्ना सनू सारन अपनी रहमत दे नाल माफ फरमा। नीली छत वाले तू जानना कायनात विच जिंदा रहन वास्ते अल्लाह साडियां बड़ियां जरूरियात ने अल्लाह साडी सब तो वड्डी जरूरत है तू सानू माफ कर दे अल्लाह सानू माफ कर दे अल्लाह जहन्नम दी अग तो बचा ले अल्लाह साडी सब तो वड्डी जरूरत है तू सानू माफ कर दे अल्लाह सानू सारियां नू माफ फरमा। मेरे अल्लाह सानू भी माफ कर दे साडे वालिदैन नू भी माफ फरमा। मेरे अल्लाह सानू भी माफ कर दे साडे यार बेलियां नू भी माफ फरमा। मेरे अल्लाह सानू भी माफ कर दे साडे ताल्लुक वालियां नू भी माफ फरमा। अल्लाह तेनू माफियां वाले बंदे
بڑے پسند نے اللہ اسی اقرار کرنے مولا زمانے وچ ساڈے جہا گناہگار کوئی نہیں اللہ ساڈے جہا خطاکار کوئی نہیں اللہ ساڈے جہا گناہگار سیاکار خطاکار لاچار کوئی نہیں اللہ تو اپنی رحمت دے نال معاف فرما اللہ جنہ دے والدین کائنات تو ٹر گئے اللہ قبر دے اتے کروڑا رحمت نازل فرما اللہ بھائی اشفاق بھائی الطاف بھائی فاروق غلام مصطفیٰ اللہ انہ دے والدے گرامی معاف فرما اللہ میرے دوست بھائی نثار دے والد معاف فرما اللہ بھائی عبدالحمید محمدی دے والد معاف فرما اللہ بھائی عبد سلفی دے والد محترم معاف فرما اللہ اس پنڈ وچوں بڑے تیرے کولے آگے سارے تیرے علم دے اندر اللہ میں نام نہیں لے سکتا میرے علم دے اندر دے نہیں اللہ تیرے علم دے اندر نے اللہ سبنا نو اپنی رحمت دے نال معاف فرما اللہ کمیاں کتائیاں معاف کر کے اللہ نیک درجات بلند فرما اللہ جنہ دے پیارے کوئی تعلق والے کائنات تو ٹر گئے اللہ قبر نو جنت دا باغ بنا عرشاں والے آؤ اے رمضان اللہ تیریاں رحمتاں دا تیریاں بخشاں دا مہینہ ساڑے کھول آیا اللہ سخی مانے دے اندر قدر کرنے والا بنا اللہ قدر کرنے والا بنا اللہ اکھاں دے اندر حیا پیدا کر دے دلان دے اندر اپنا ڈر پیدا فرما اللہ سینے حسد بغض کینے تو ببرہ فرما یا اللہ اسی تیرے در دے منگتے فقیروں اللہ سانو دے منگندہ والوی نہیں ہویاندہ تو ساڑا خالق ہے تو ساڑا مالک ہے تو ساڑیاں ضروریات نو ساڑے نالوں بہتر سمجھنا ہے اللہ تو جو جاننا ہے جو ساڑے واسطے بہتر بن منگے عطا فرما یا اللہ جو گرام دے اندر اسپتالان دے اندر روحانی جسمانی بیمار نے اللہ مکمل شفا عطا فرما عرشاں والے آؤ اسی سارے بیمار ہوں اللہ کوئی روحانی بیمار ہوں کوئی جسمانی بیمار ہوں نیلی چھت والے آؤ دنیا تے صرف دوا خانے نے اللہ شفا خانے تیرے عرش دے میرے مولا مکمل شفا عطا فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین